ادیب ہوندا، نئیں اے غریب ہوندا۔ شاعر محیب ہوندا، نئیں اے غریب ہوندا۔ ادنیٰ منان صفتی، نادر نصیب ہوندا، نئیں اے غریب ہوندا۔ فاضل فہیم سادھو، رب دے قریب ہوندا، نئیں اے غریب ہوندا۔ لائق فاضل فہیم سادھو، مہربانی جی۔ فاضل فہیم سادھو، رب دے قریب ہوندا، نئیں اے غریب ہوندا۔ لائق لطیف لفظی، عامل ادیب ہوندا، نئیں اے غریب ہوندا۔ کامل کلام ذکری، حامد حسیب ہوندا، نئیں اے غریب ہوندا۔ اقرب فرید معالج، شاعر طبیب ہوندا، نئیں اے غریب ہوندا۔ تے دوستو، ہن گزارش اے وے کہ مہر شفقت محمود لالی صاحب او میرے غریب خانے تے پرسوں تشریف لے گئے تے پرسوں اس مشاعرے دی اطلاع دتی۔ انہاں دی خصوصی فرمائش آہی بھئی جی کوئی نویں شعر کاویں آلی آ کے سناونے۔ تے میں گزارش تے کیتی آہی بھئی جی کہ مینوں 14 سال ہو گئے، میں شاعری توں استعفیٰ دے چھوڑیا، اپنا تاں میں کجھ نہ لکھدا، توحید و رسالت لکھدا۔ بہرکیف میں دیوان ویکھساں، کوشش کریساں، جیہڑے ہی نویں شعر ہوئے، میں اپنی حفظ و دہارت دی وی ہے ٹائم، تاں میں ضرور پیش کریساں۔ تاں مہر شفقت محمود لالی صاحب دی فرمائش تے کجھ چند نویں شعر پیش کریساں، سنے سنائے شعر پیش نہ کریساں۔ بھئی تو من از ما تیرا اے خادم سدا خادم بن کے تنسی۔ تو من از ما تیرا اے خادم سدا خادم بن کے تنسی، تے ساری عمر خوشامد کر کے وی کدی ہک احسان نہ گنسی۔ تے تیری ہر تکلیف تے رو پوسی، تیری ہر تکلیف تے رو پوسی، اکھ ساون بن کے جھنسی۔ بے درد تجربہ کر سکدا، ہر شخص فرید نہ بنسی۔ مہربانی جی۔ تے شعر عرض کر رہیا جی، بالکل نواں، سنے سنایا اے وی نہ ہوسی کہ شاہین مثل پرواز کرینا، کدی اجڑے ہی سجن بنائے نی۔ شاہین مثل پرواز کرینا، کدی اجڑے ہی سجن بنائے نی۔ تے تیرے صاحبزادے پرانے ہوندن، کدی رات غریب رہائے نی۔ تے تین سوگ منیندیاں نہیں تکیا، کدی کالے کپڑے ہی پائے نی۔ تے تیری جنہاں نال حیاتی گزری، کدی یاد فرید ہور آئے نی۔ مہربانی جی۔ تاں نواں شعر عرض کر رہیا جی کہ کدی نہ ہی میرا دنیا تے کل راضی پیر فقیر آسے۔ کدی نہ ہی میرا دنیا تے کل راضی پیر فقیر آسے، تے نالے نجف دا والی راضی آ، نالے راضی پیر شبیر آسے، تے ہتھ یار نجومی چمدے ہن۔ ہتھ یار نجومی چمدے ہن، انج ہتھ دی نیک لکیر آسے۔ تے جداں ڈھول فرید نوں سٹ گھتیا، مڑ بدل گئی تقدیر آسے۔ جداں ڈھول فرید نوں سٹ گھتیا۔ کہیں وقت تے راٹھ نوں سٹ گھتنا اے مرضی یار انہاں دی۔ کہیں وقت تے راٹھ نوں سٹ گھتنا اے مرضی یار انہاں دی۔ تے اس کے کیتا، انج کیوں ہویا، میرے ہاں توں گل نہیں لاہندی۔ تے جتھے صرف فرید پرانا رہندا، اتھے ساری دنیا باہندی۔ اوہنوں ایہہ احساس وی نہیں ہویا، کہیں راٹھ دی پگ پئی ڈھاہندی۔ مہر شفقت عباس نویں شعر ہو گئے۔ جناب دی بڑی مہربانی۔ تے شعر عرض کر رہیا جی کہ تیرے در تے سائل دستک دتی، کیوں یار کھولیندا تالا نوں۔ تیرے در تے سائل دستک دتی، کیوں یار کھولیندا تالا نوں۔ تے ایہہ سائل عام سوالی نہیں، ایہدے ہتھ اچ یار پیالہ نوں۔ بے درد حویلیوں باہر تا، بے درد حویلیوں باہر تا، ایہہ سائل منگدا مالا نوں۔ بے درد سیان فرید کھلوتا ای، ایہہ سائل آٹے آلا نوں۔ بڑی مہربانی جی۔ تے شعر عرض کر رہیا جی کہ میری حسرت تے ربا آس پجا، میری ڈھول دی کدھ نال کدھ ہووے۔ میری حسرت تے ربا آس پجا، میری ڈھول دی کدھ نال کدھ ہووے۔ تے اوہدا غیر دے منہ چوں نہ نکلے، جبھ ٹک لئیں اتنا پدھ ہووے۔ یا ڈھول برابر رنگ ہوون، یا ڈھول دے شہر اچ ادھ ہووے۔ بے درد فرید فرید کرے، ساڈا عشق چکور توں ودھ ہووے۔ تے انہاں حکم دتا کل غیراں نوں، ایہدیاں روہ اچ جھگیاں سٹ آؤ آ۔ تے میں وچ پردیس دے ڈیرے لا کے خط گھلیا جھٹ دا جھٹ آؤ آ۔ تے ہویا حکم فرید رقیباں نوں، ایہدیاں اتھوں ہی جھگیاں پٹ آؤ آ۔ کل بھیڑ بنی سج خط آیا، اللہ واسطے وطن تے ہٹ آؤ آ۔ تے آخری شعر عرض کریساں جی، ٹائم تھوڑا۔ میری بس ہو گئی تاں کے ہویا، تیرے پیار توں کرنی بس نہیں۔ تے توں تاں رس وینا، میں وی رس ونجاں، گل میں مجبور دے وس نہیں۔ تے توں پیر چھڑا، میں پیر نپیساں، بھاویں ساری زندگی رس نہیں۔ ناراض فرید سجن کرنے، مین پیر سیال دی دس نہیں۔ تے سسی جی۔